تے اج دا ولاگ میرا آخری ولاگ اے۔ اوہ چینل اج مینوں چھڈ گیا اے، اس چینل نوں اج میں چھڈ دتا اے۔ انشاءاللہ نواں چینل جیہڑا اے اوہ کریئیٹ کر لیا گیا اے، جیہدا ناں اے جی پنڈ کی یادیں۔ السلام علیکم۔ اسیں جی تہانوں اپنا پنجابی ولاگ دے وچ خوش آمدید کہندے آں۔ تے اج دا ولاگ میرا آخری ولاگ اے۔ ایس توں بعد ایس چینل دے اپر میرا کوئی ولاگ نہیں آئے گا۔ تے بڑے دکھ دے نال تے بڑے رنجیدہ ہو کے اج دا جیہڑا ایہہ ولاگ بنا رہے آں کہ اوہ چینل جیہدے اپر میں بہت زیادہ محنت کیتی، اوہ چینل اج مینوں چھڈ گیا اے۔ اس چینل نوں اج میں چھڈ دتا اے۔ اس چینل دے اتے میریاں بڑیاں محبتاں، میرے بڑے لمحات، میرا بڑا قیمتی وقت اور میرے ایس دیس دا، ایس سوہنے پنجاب دا خوبصورت کلچر جیہڑا سی، اوہ تہانوں دکھایا جاندا سی۔ تے اج اس چینل نوں بائے بائے تے ٹاٹا کہہ دتا گیا۔ اوہدی کجھ وجہ بنی جی، میرے چینل تے کجھ ایشوز کریئیٹ کر رہے سن، جیہدی وجہ توں آ کے تے چینل نوں خدا حافظ کہنا پیا۔ اور ایہہ اعلان کردیاں ہویاں اور تہانوں دسدیاں ہویاں میں بہت رنجیدہ واں۔ مینوں بڑی پریشانی اے کہ جس چینل دے اتے میں بڑا ٹائم محنت کیتی، 4 سال جس چینل نوں میں دتے، اج اس میں چینل نوں چھڈ رہیا۔ میری اوہ محنت بالکل بیکار، میرا اوہ وقت، میریاں اوہ نینداں اور میرے اوہ ارمان خاک دے وچ مل گئے نیں۔ تے انشاءاللہ میری آڈینس، میرے چاہن والے، میرے دوست، میرے بھین بھرا، میرے سجن ساتھی تے بیرونِ ملک رہن والے، اوہناں نے پریشان نہیں ہونا۔ انشاءاللہ نواں چینل جیہڑا اے اوہ کریئیٹ کر لیا گیا اے، جیہدا ناں اے جی پنڈ کی یادیں۔ انشاءاللہ اگلا میرا جیہڑا ولاگ آئے گا، اوہ ایس چینل دے اپر آئے گا۔ تے سارے دوستاں نے، ساریاں بھین بھراواں نے مل کے مینوں کرنا اے سپورٹ۔ اگر تسیں چاہندے ہو کہ اسیں پنجاب دے خوبصورت رنگ ویکھیے، پنجاب دے خوبصورت کلچر نوں ویکھیے، پنجاب دے خوبصورت دیہاتاں نوں ویکھیے، خوبصورت زندگی نوں دیکھیے، اور اگر تسیں چاہندے ہو کہ اسیں اپنا سوہنا ہسدا وسدا پنجاب ویکھنا چاہندے آں، لوکاں نوں، لوکاں دے روایات، جیہڑے پرانے کلچر نیں، اوہناں نوں ویکھنا اگر چاہندے ہو، تے میرے چینل نوں، اپنے ایس بھرا نوں سپورٹ ضرور کرنا اے۔ سب توں پہلاں سب دوستاں نے چینل نوں جیہڑا اے اوہ سبسکرائب ضرور کرنا اے۔ کمنٹ باکس دے وچ تساں مینوں دسنا اے کہ ایہہ میرا چینل کیسا اے۔ انشاءاللہ تہانوں اس چینل دے اپر بھرپور محنت دے نال، اک نویں جذبے دے نال، اک نویں حوصلے دے نال اسیں تہانوں اس چینل دے اتے سب کجھ دکھاواں گے اور اپنے ایس پنجاب، اپنی ایس خوبصورت دھرتی دا اک بہترین چہرہ تہاڈے واسطے لے کے آواں گے۔ اگر تسیں چاہندے ہو کہ تہاڈا ایہہ بھرا تہانوں اپنے کھیتاں دی خوبصورتی دکھائے، تہانوں اپنے کساناں دی محنت دکھائے اور پاکستان دا اک بہترین مثبت چہرہ اجاگر کرے، تے اوہدے واسطے میرا جیہڑا نواں چینل اے پنڈ دیاں یاداں، ایہنوں سبسکرائب کرنا بالکل نہیں بھلنا۔ مینوں ایس ویلے تہاڈی سپورٹ دی پوری ضرورت اے، کیونکہ میں چاہنا واں کہ میں اپنے پنجاب نوں، اپنے ایہناں دیہاتاں نوں تہاڈے تک لے کے آواں۔ انشاءاللہ ہنسی مذاق وی ہوئے گا، لوکاں دے کلچر نوں اجاگر وی کیتا جائے گا اور پنڈ دیاں جیہڑیاں رونقاں نیں، پنڈاں دیاں جیہڑیاں شاناں نیں، اوہ تہاڈے اگے پیش کیتیاں جان گیاں۔ تے ایس واسطے انشاءاللہ اک نویں امید دے نال فیر اٹھاں گے تے تساں سانوں سپورٹ کرنا اے بھرپور طریقے دے نال، تے دناں دے وچ ایس چینل نوں تساں گرو کرنا اے۔ اگر تہاڈی سپورٹ میرے نال ہوئی، میرے انشاءاللہ حوصلے ہمالیہ دے پہاڑاں جنے بلند ہون گے۔ تے انشاءاللہ اگلے چینل تے جیہڑی ویڈیو آئے گی، اوہنوں دیکھنا بالکل نہیں بھلنا۔ ایس چینل دے اتے ایہہ میری اج آخری ویڈیو اے۔ گڈ بائے اپنا پنجابی ولاگ اور ویلکم پنڈ دیاں یاداں۔ ایہنوں ویکھنا بالکل نہیں بھلنا۔ انشاءاللہ ایس چینل دے اتے تہانوں اپنے پنڈ نوں، اپنے پنجاب نوں نمایاں طور تے اجاگر کر کے دکھایا جائے گا۔ تے ایہدے نال ہی جی میری ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی ہے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ میرے اگلے چینل نوں سبسکرائب کر لو، پنڈ دیاں یاداں۔ بائے بائے، اپنا پنجابی ولاگ۔